قال الله تبارك وتعالى في القرآن المجيد يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار. قال النبي صلى الله عليه وسلم كل بني آدم خطاء وخير الخطائين التوابين. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی یکسوئی تنہائی تسبیحات تمجیلات تمہیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء امام المجاہدین رحمت للعالمین پیغمبر علیہ السلام دی ذات و بابرکات واسطے. رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت اولیاء کرام بزرگان دین محدثین کرام علیہ اجمعین واسطے. حضرات محترم، عبادت دیاں کئی اقسام نے، عبادت دیاں کئی قسماں نے. جس طرح نماز ایک مستقل عبادت ہے، زکوٰۃ ایک مستقل عبادت ہے، روزہ ایک مستقل عبادت ہے، حج ایک مستقل عبادت ہے، ذکر و اذکار قرآن پاک بھی تلاوت، صلہ رحمی، حسن اخلاق، یہ ساریاں عبادات نے. بالکل اسی طرح ہی دعا بھی ایک مستقل عبادت ہے. بلکہ نبی پاک علیہ السلام دی حدیث میں یاد آئی، نبی رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الدعاء ہی العبادہ. کی مطلب کی ترجمہ کہ دعا تمام عبادات دا مغز ہے، دعا تمام عبادات دا خلاصہ اور نچوڑ ہے. یا سادہ مطلب اور مفہوم سمجھ لو
کہ بندے نے نماز پڑھی ہے، نماز دی قبولیت واسطے بندے نو دعا کرنی پوے گی۔ بندے نے زکات ادا کیتی ہے، زکات دی قبولیت واسطے بندے نو دعا کرنی پوے گی۔ بندے نے روزہ رکھیا ہے، روزے دی قبولیت واسطے بندے نو دعا کرنی پیندی ہے۔ یعنی ہر نیک عمل دی قبولیت واسطے بندے نو دعا والے پہلو نو اپنانا پیندا ہے۔ ایسے واسطے نبی علیہ السلام نے فرمایا کہ الدعاء ہی العبادہ، دعا ساریاں عبادات دا مغز ہے۔ آؤ حضرات محترم، دعا دا معنی پکارنا، سوال کرنا، کسی چیز نو طلب کرنا۔ اور جڑی میں شروع دے اندر حدیث پڑھی ہے، آقا علیہ السلام نے فرمایا کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابین، کہ آدم دی ساری اولاد خطا کارے، گناہ گارے، سیاہ کارے، لیکن بہترین خطا کار، گناہ گار، سیاہ کار او بندہ ہے جڑا گناہ کر کے، غلطی کر کے، خطا کر کے اللہ رب العالمین دے کو اپنے گناہاں دی بخشش کروا لیندا ہے۔ او حضرات محترم، ایک اور حدیث آپ علیہ السلام نے فرمایا کہ دعا، توبہ، استغفار اے مومن دا ہتھیار ہے۔ اس بات تو تسی باخوبی واقف ہو کہ ہتھیار اس وقت بندہ رکھدا ہے اپنے پاس جدو کسی چیز دا نقصان ہوئے، جدو کسی دشمن دا ڈر ہوئے، اس وقت بندہ اپنے پاس ہتھیار نو رکھدا اور اس ہتھیار نو استعمال کردا ہے۔ اور آقا علیہ السلام نے فرمایا کہ دعا اے ہتھیار مومن دا، جتھے بندے دیاں طاقتاں ختم ہو جان، کم نہ ہوئے، بندے دی سوچ دی بس ہو جائے، اس جگہ تے دعا والے ہتھیار نو چلاؤ، اللہ رب العالمین اس کام نو پایا تکمیل تک پہنچا دیں گے، اس مصیبت دے اندروں تانوں نکال دیں گے۔ اتنا مضبوط اور طاقتور ہتھیار ہے دعا۔ آؤ حضرات محترم، میں تسا حضرات دے سامنے توبہ دے حوالے دے نال چند ایک باتاں ذکر کرا گا، اور آخر دے اندر کنہ وقتہ دے اندر کیڑے او اوقات نے جنہ وقتہ دے اندر اللہ رب العالمین بندے دی توبہ بڑی جلدی قبول کر دیں۔ اور ایک اور بات بیان کرا گا کہ وہ کیڑے خوش نصیب لوگ نے جنہ دی دعا نو اللہ تعالیٰ بڑی جلدی قبول کر دے۔ ویسے تے ہر بندے دی دعا نو اللہ بڑی جلدی قبول کر دے، ویسے تے ہر وقت 24 گھنٹے دی اندر جس وقت بھی دعا کیتی جائے اللہ رب العالمین بڑی جلدی قبول کر دے، لیکن کچھ خاص وقت ایسے نے جنہ وقتہ دے اندر کیتی گئی دعا اللہ رد نہیں کر دے، اور کچھ خاص لوگ ایسے نے جدو اللہ رب العالمین دے کولو دعا کرن انہاں دی بھی دعا نو اللہ رب العالمین رد نہیں کر دے۔ آؤ حضرات محترم، اللہ دے قرآن تے غور کر دے جانا۔ میرے التساد پیر و مرشد امام الانبیاء آقا علیہم السلام دے سینہ اطہرت نازل ہونے والا قرآن بیان فرما رہے آئے، فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات
تجری من تحتها الانہار۔ اللہ رب العالمین فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا، اے جڑا میں جملہ تہاڈے سامنے قرآن پاک دے چند الفاظ تلاوت کیتے نے، اے اللہ رب العالمین نے پورے قرآن پاک اندر 88 مرتبہ مومناں نوں مخاطب کر کے بات ذکر کیتی ہے۔ یا ایھا الذین آمنوا 88 مرتبہ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے مومناں نوں مخاطب کیتا ہے۔ جدو اللہ نے نماز دا حکم دیتا ہے تے مومناں نوں کہیا یا ایھا الذین آمنوا، اے مومنو نماز پڑھو نا۔ جدو زکات دا حکم دیتا ہے پھر بھی یہی جملہ بولیا مومنو زکات ادا کرو۔ جدو حج دا حکم دیتا ہے پھر بھی یہی سیگا بولے آئے۔ الغرض اللہ رب العالمین نے 88 مرتبہ یہ سیگا بولے آئے یا ایھا الذین آمنو، اے ایمان والو، ایمان دا دعویٰ کرنے والو، جی رب جلیل کس بات دا حکم ہے؟ فرمایا توبو الی اللہ توبۃ نصوحا۔ مومنو جدو غلطی ہو جائے، خطا ہو جائے، گناہ ہو جائے نا، گناہ سرزد ہو جائے نا، پھر توبہ کرنی ہے تے توبہ نصوحا کرنی ہے، پکی تے سچی تے ٹھکی توبہ کرنی ہے۔ دوبارہ اس گناہ دے اندر مبتلا نہیں ہونا، دوبارہ اس گناہ کرنا تے بڑی دور دی بات ہے، اس گناہ دی طرف جھانک کر کے بھی نہیں دیکھنا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے ہیں تسی توبہ کرو گے نا، انعام کی ملے گا، فائدہ کی ہوئے گا۔ فرمایا عسى ربكم ان يكفر عنكم سيئاتكم، میں رب العالمین تہاڈے زندگی بھر دے گناہ معاف کر دیا گا، تسی توبہ کرو گے میں گناہاں تے قلم پھیر دیا گا۔ پہلا فائدہ۔ دوسرا فائدہ اللہ رب العالمین فرماندے نے وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، میں تمہانوں جنتا دا وارث تے جنتا دا مہمان بنا دیا گا، ایسیاں جنتا جنہاں دے نیچوں چشمے تے جناب نہراں جاری ہوندیاں نے۔ اور تیسرا فائدہ اللہ رب العالمین فرماندے نے یوم لا یخزی اللہ النبی، کل قیامت دا دن ہوئے گا، میدان محشر قائم ہوئے گا، جڑے بندیاں نے توبہ کیتی ہوئی نا اس دن انہاں نوں کسے قسم دی کوئی پریشانی نہیں ہوئے گی، کوئی غم، کوئی دکھ، کوئی بھی رنج نہیں ہوئے گا قیامت والے دن۔ عمل ایک کے فائدے تین نے، بندہ توبہ کرے نا اللہ گناہ معاف کرے گا، بندہ توبہ کرے نا اللہ جنتا دا مہمان بنائے گا، بندہ توبہ کرے نا قیامت والے دن دی رسوائی تے پریشانی تے دکھ تے رنج تے مصیبت تو بچ جائے گا۔ آؤ حضرات محترمن حدیث پاک کی طرف آئیے نا، توبہ کرن دے کی فوائد تے کی نتائج اللہ رب العالمین نے رکھے نے۔ صحیح حدیث میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح حدیث میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بنی اسرائیل دا ایک بندہ، بڑا مشہور واقعہ ہے، پہلے بھی کئی دفعہ میں جمعات دی اندر واقعہ بیان کیتا ہے۔ اس بندے نے 100 بندہ 99 بندے قتل کیتے نے، 100 بندہ قتل کیتا ہے تے دل دے اندر خواہش پیدا ہوئی ہے، دل دے اندر جناب دل ٹھوکر لگی، بندیا رب دے سامنے آ جانا توبہ کر لانا، تے دل جدو ٹھوکر لگی ہے تے توبہ کرنے واسطے گھروں نکلے آئے۔ ایک صوفی بندہ ملے آئے، ان دے سامنے آ کر کے اپنا سارا معاملہ رکھے آئے۔ اے صوفی صاحب مولانا صاحب میں 99 بندے قتل کیتے نے، مینوں دسو نا میرے واسطے توبہ ہے
ہے کہ نہیں, مینوں رب معاف کرے گا یا نہیں کرے گا. اے صوفی بندہ ان پڑھ سی، جاہل سی، علم تو نہ واقف سی، مسئلے دا کوئی نہیں سی پتا تے کہندا ہے نا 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 تینوں تے رب نے معاف ہی کوئی نہیں کرنا. تو بڑا گنہگار ہے، بڑا رب دا باغی تے رب دا نافرمان بندہ ہے. اینو غصہ ہے نے اس بندے نو بھی قتل کر دیتا. پورا 100 بندہ قتل ہو گیا، 50 ہو گئی. پھر اندے ذہن دے اندر خیال سینچری ہو گئی. پھر اندے ذہن اندر خیال آیا کہ یار اللہ دے سامنے کھڑا ہوا گے تے رب دے سامنے کی جواب دیا گا. پھر توبہ دی تڑپ پیدا ہوئی تے توبہ دا مسئلہ سمجھن واسطے نکل کے آئے. چل دیا ایک عالم دین ملے، ایک مولانا ملے نے، صاحب علم بندے دے کول پہنچے آئے. ان دے سامنے اپنا سارا واقعہ بیان کیتا ہے. مولانا میں 100 بندے نو قتل کیتا، میرے واسطے توبہ ہے یا نہیں، مینوں رب معاف کرے گا یا نہیں کرے گا. تے مولانا فرماتے نے ہاں ہاں کیوں نہیں، رب العالمین تے غفور الرحیم ہے. ہاں اللہ دے بندیا، 2 کم کر، 2 واقعے پیش ہون تو پہلا تو توبہ کر لا، رب العالمین تیری توبہ قبول کر لیں گے. 2 وقت دیان تو پہلا توبہ کر لا، رب تیرے گناہ معاف فرما دے گیا. او کہندا ہے مولانا کیڑے وہ 2 وقت نے جنہ تو پہلا میں توبہ کر لوا. پہلا وقت تو کہ مولانا فرماندے نے سورج دے مغرب دی طرف طلوع ہون تو پہلا معافی مانگلا، یعنی قیامت تو پہلا. اور دوسرا وقت فرمایا موتان تو پہلا رب العالمین دے کولوں معافی مانگلا. انہاں دونوں وقتاں دیان تو پہلا رب العالمین دے سامنے دعا کر لا، اللہ تیرے گناہ معاف فرما دے گا. حضرات محترم، اس واقعے دے اندر ایک مسئلہ سمجھ دے اندر آیا. جدوں بھی کسے مسئلے دی کسے بندے نو حاجت تے ضرورت پیش آئے نہ، کسے جاہل بندے دے کولوں مسئلہ نہیں پوچھنا. جدوں تسی کسے جاہل بندے دے کولوں مسئلہ پوچھو گے فاضلو خود بھی گمراہ ہوندا ہے تے مسئلہ دسن والے بندے نو پوچھن والے بندے نو بھی گمراہ کر دیندا ہے. اس واسطے صوفی بندے نے پہلا مسئلہ دسیا، مسئلے دا پتہ کوئی نہیں سی، اپنی جان تو ہاتھ تو بیٹھے آئے. جدوں مسئلے دی ضرورت پیش آئے نا، صاحب علم بندے دے کول مسئلہ پوچھنا چاہیدا ہے. تے جڑا اگلا دسن والا ہے اگر مسئلے دا پتہ ہے تے دس دیو، اگر مسئلے دا نہیں پتہ تے خاموش ہو جاؤ. تے دوسرا مسئلہ حدیث اندروں ہے سمجھ اندر آندا ہے. جدوں نے عالم دین دے کول مسئلہ پوچھیا ہے تے عالم دین نے جواب دیتا، اللہ دے بندے اس علاقے نو چھوڑ کر کے کسی اور علاقے دی طرف چلا جا، اس علاقے نو چھوڑ دینا. ایک مسئلہ تے بھی سمجھ اندر آیا، جس جگہ تے گناہ ہوئی نا بندے نو جگہ تبدیل کر لینی چاہیے، دوست بیلی تبدیل کر لینے چاہیے نے، اپنی بیٹھک چینج کر لینی چاہیے. یار بیلی سوسائٹی محلے والے تیرے غلط دوست نے تے انہاں نو چھوڑ کر کے دوستی تبدیل کر لینی چاہیے. اچھی دوستی بندے نو اچھا بنا دیندی ہے تے بری یاری بندے نو برا بنا لیندی ہے. اس واسطے اس حدیث اندر یہ سبق ملدا ہے، جتے غلط قسم دے لوگ انہاں تو کنارہ کر لینا چاہیدا ہے، انہاں تو الگ ہو جانا چاہیدا ہے. اس واسطے عالم دین نے مسئلہ دسیا، اللہ دے بندے اس علاقے نو چھوڑ کر کے او فنا بستی دے اندر چلا جا. حالانکہ اس علاقے دے اندر یہ بندہ توبہ کردا تے رب العالمین دی توبہ نو قبول کر لینا سی. لیکن انہیں مسئلہ دسیا تو اس علاقے نو چھوڑ دل کر اس بندے نے علاقے نو چھوڑے تے سفر شروع کر دیتا ہے. چلدا جا رہا ہے چند قدم ہی اٹھائے نے تے موت والا فرشتہ آ گیا، روح قبض کر لئیے. 10 جنتی فرشتے آ گئے نے، 10 جہنم دے فرشتے آ گئے نے. جنتی فرشتے کہندے نے سرور وسی لے کے جانا ہے، جہنم دے فرشتے کہندے نے اسی سرور لے کے جانا ہے. اجے نے توبہ نہیں کیتی، توبہ دی نیت کیتی ہے تے جنتی فرشتے بول کر کے کہندے نے نہیں نے توبہ نصوحا، پکی تے سچی توبہ کر لئیے. تے اللہ رب العالمین نے ایک اور فرشتے نو نازل فرمایا، جاؤ میرے فرشتے انہاں دے درمیان فیصلہ کروا دیو. فرشتہ رب دا پیغام تے وہی لے کے آیا ہے اور آ کر کے فرشتے دے درمیان فیصلہ کیتا ہے. زمین نو ماپیا جائے، رب العالمین دا حکم ہے زمین نو ماپیا
ماپیا جائے. اگر جس بستی دی طرف جا رہا ہے انہیں سفر زیادہ کیتا ہے نا تے پھر انہوں جنت دی اندر لے جاؤ. اگر جس بستی نو چھوڑ کے جا رہا ہے تے اس بستی دی طرف جگہ تنگ ہے نا پھر انہوں جہنم دی اندر لے جاؤ. حضرات محترم جگہ نو ماپیا گیا, جگہ دی پیمائش کیتی گئی. حقیقت دی اندر جس بستی نو چھوڑیا سی تے چاندی قدم اٹھائے سی تے موت آ گئی ہے. اللہ نے آسمان تو زمین حکم دیتا زمین پچھ اگو دی سکڑ جا تے پچھو دی لمبی ہو جا. جدو اللہ دے حکم دے مطابق زمین اگو سکڑ گئی ہے پچھو دی لمبی ہو گئی ہے تے فرشتیاں نو زمین نے ماپے آئے. زمین اگو کم ہوئی ہے تے پچھلی سے تو لمبی ہو گئی ہے. جنت والے فرشتے اس بندے نو لے کر کے چلے گئے نے. حضرات محترم سوال پیدا ہوندا ہے جس بندے نے توبہ نہیں کیتی, کوئی نماز نہیں پڑھی, کوئی نیک عمل نہیں کیتا, لیکن رب العالمین نے زندگی بھر دے گناہ معاف فرما دیتے نے. کیوں معاف فرمائے نے؟ سونیا توبۃ نصوحا, دل دے اندر توبہ دا پکا ارادہ کر لے آئے. رب العالمین دے کول معافی دا پکا تے ٹھکا ارادہ کر لے آئے. جدو بندہ دلو اللہ تعالی دے کول معافی منگے نا رب العالمین بندے نو انج معاف فرما دیندے نے. جے بندے نے ارادہ ہی کیتا ہے رب نو کتنا پیارا ہے بندہ لگا ہے, رب نے زندگی بھر دے گناہ معاف فرما دیتے نے. آؤ نہیں سمجھ لگی تے اور واقعہ تواڈے سامنے بیان کر کے تواڈے ایمان نو تازہ کر دیا. اے بھی ایسا بندہ ہے انہیں بھی اجے کوئی توبہ نہیں کیتی, صرف دل دی اندر توبہ دا ارادہ ہی کیتا تے اللہ نے گناہ معاف فرما دیتے نے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بنی اسرائیل دا ایک بندہ, اے بنی اسرائیل دا بندہ ہے, اے دا موت دا وقت آ گیا نے اپنی اولاد نو اپنے قریب بٹھایا تے اپنی اولاد نو وصیت کردا ہے اے میرے بیٹو جدوں میں فوت ہو جاواں نا, جدوں میرے جسم دی اندروں روح نکل جائے نا میرے بیٹو تین کم کرنا. جی ابو جی کیڑے تین کم کرنے نے بیٹا. جدوں میرے جسم دے اندروں روح نکل جائے نا تو میری جسم دی جناب ڈڈ باڈی نو جلا دینا. سب تو پہلا کام میں کرنا میرے جسم نو جلا دینا ہے تے دوسرا کام میں کرنا میرے جسم دی راکھ نو کٹھیا کر کے ادھی میرے جسم دی راکھ جڑی ہے او سمندراں دے حوالے کر دینی ہے تے تیسرا کام میں کرنا ہے ادھی راکھ جڑی او ہواواں دے سپرد کر دینی ہے. تے جدوں باپ فوت ہویا نا تے بیٹیاں نے انجے کیتا جن باپ نے حکم دیتا ہے. حضرات محترم اللہ رب العالمین علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العالمین نے اس بندے کو اپنے سامنے کھڑا کر لے آئے تے اللہ رب العالمین نے صرف بندے نو ایک ہی سوال کیتا ہے سونیا کوئی لمبی چوڑی. اللہ رب العالمین نے کوئی لمبے چوڑے سوال نہیں کیتے. اللہ فرماندے نے لما فعلت ھذا, دس بندیا اے کم تو کیوں کیتا تے کس واسطے کیتا. تے بندہ بول کر کے کہندا ہے, بندہ بھی کوئی جواب دیندا ہے رب العالمین جی من خشیتک یا ربی وانت عالم, اللہ تو تے ہر چیز نو خوب جاننا, تیرا تے علم بڑا وسیع ہے, تو تے بخوبی ہر بات نو جاننا ہے. اللہ میں کم اس واسطے کیتا سی میرے دل اندر اللہ تیرا ڈر تے تیرا خوف پیدا ہو گیا سی. اللہ مینوں بڑا ڈر لگدا سی کہ رب العالمین نے اپنے سامنے مینوں کھڑا کیتا تے میرے کولوں سوال تے جواب کیتے, میرے کولوں سوال کیتے نا تے میں رب العالمین نو گزری زندگی دے بارے کی جواب دیا گا. اللہ میرا ڈر تیرا ڈر میرے دل دے اندر پیدا ہو گیا ہے, تیرا خوف میرے دل دے اندر پیدا ہو گیا ہے. حضرات محترم جدو دل دے اندر اللہ دا خوف تے اللہ دا ڈر تے اللہ دا تقوی آ جائے نا, سب تو بڑی عبادت یہ ہے کہ بندے دے اندر اللہ دا ڈر اللہ دا خوف پیدا ہو جائے. جدو اللہ دا ڈر آئے نا پھر بندہ زبان کھولن تو پہلا کئی بار سوچدا ہے. جدو بندے دے دل دے اندر اللہ دا ڈر آ جائے نا بندہ ہاتھ دے نال کسے تے ظلم نہیں کردا. جدو بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے نا پھر جڑی اکھ جڑی ہے آوارہ جناب آوارگی
نہیں کردے جدوں بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے نا بندہ کسے دا حرام مال نہیں کھاندا جدوں بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے نا پھر بندہ گناہ تو بڑا خوف کھاندا ہے تے نیکی دے نال بڑی محبت کردا ہے اللہ فرماندے نے لما فعلت ھذا تسے بندے اے کم تو کیوں کیتا تے بندہ بول کر کے کہندا اللہ میرے دل اندر تیرا ڈر تے تیرا خوف پیدا ہو گیا ہے اللہ فرماندے نے بندیا تو میرے ڈر دی وجہ تو یہ کم کیتا ہے جی اللہ رب العالمین اس واسطے کیتا ہے اللہ فرماندے نے جاؤ بندیا میں تیرے زندگی بھر دے گناہ معاف فرما دیتے نے واہ سبحان اللہ بندے نے صرف اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کیتا ہے تے اللہ تعالی نے گناہ معاف فرما دیتے نے او حضرات محترم کدی تو بھی رب دے کرو ڈر کے اللہ دے سامنے ہنجو بہا لیا کر اکھ دے اندروں ہور کسے واسطے تے بڑے ہنجو بہانا ہے مال تباہ ہو جائے بڑا رونا ہے اولاد بگڑ جائے بڑا رونا ہے اولاد کہنا نہ مننے بڑا رونا ہے بیوی نہ فرمان ہو جائے بڑا رونا ہے اپنے رونے دنیا دے سامنے بڑے رونا ہے اپنے آنسو دنیا دے لوگاں دے سامنے بڑے بہانا ہے جدو تینوں کوئی دکھ آ جائے کوئی تکلیف آ جائے اولاد دی طرف ہے یا بیوی دی طرف ہے یا رشتہ دارا دی طرف ہے یا کسی جناب اور کسی دی طرف ہے تو اپنے رب دے سامنے ایک آنسو دا قطرہ بہا دے گا نا تے رب العالمین اس آنسو دے قطرے دا اینا مل پان گے رب العالمین اس آنسو دے قطرے دا اینا وزن کرن گے کہ تیری زندگی بھر دیاں پریشانیاں ختم کر دیں گے زندگی بھر دے گناہ تیرے معاف فرما دیں گے جہنم دی اگ تیرے تے حرام کر دیں گے جہنم دی اے او اگے جنوں کوئی جناب نہراں دے پانی تے چشمیاں دے پانی تے ندیاں دے پانی تے سمندراں دے پانی جہنم دی اگ نوں بسم نہیں کر سکدے ہاں اللہ دے بندیاں تیری اکھ دے اندروں اللہ دے ڈر دی وجہ تو اللہ دے خوف دی وجہ تو تے اپنے گناہاں نوں یاد کر کے ایک آنسو دا قطرہ تیری اکھ اندروں نکل آئے نا اللہ اس آنسو دے قطرے دا اینا مل پان گے اینا وزن کرن گے کہ تیرے زندگی بھر دے گناہ اللہ معاف فرما دیں گے کتنی قطرے اس آنسو دے قطرے دے اندر کتنی طاقت اللہ نے رکھی ہے جہنم تیرے تے حرام کر دیں گے آنسو دا قطرہ اودو ہی نکلے گا جدو تو اللہ تعالیٰ دے سامنے توبہ کرے گا آنسو دا قطرہ اودو ہی آئے گا جدو تو رب العالمین دا ڈر اپنے دل اندر پیدا کرے گا اللہ اکبر اللہ اس بندے دے دل اندر اللہ دا خوف اللہ دا ڈر پیدا ہویا اللہ نے زندگی بھر دے گناہ معاف فرما دیتے نے آؤ حضرات محترم اگے نوٹ کر دے جانا توبہ کرنا انبیاء دا شیوا جے توبہ کرنا نبیاں دا طریقے کار جے توبہ کرنا نبیاں دی سنت جے آؤ چند ایک نبیاں دی مثالہ دے کر کے اپنی بات نو اگے چلاوا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت آدم علیہ السلام میرے تے تیرے مائی باپ نے حضرت آدم علیہ السلام نے کل ہلکی جی خطا ہو گئی ہے حضرت اما حوا تے حضرت آدم اللہ رب العالمین نے جنت اندروں نکال دیتا ہے مفسرین فرماندے نے جنتی لباس بھی اللہ تعالی نے چھین لے آئے حضرت آدم کس جگہ تے جناب اتار دیتا ہے کہ حضرت اما حوا علیہ السلام نو کسی اور جگہ تے رب العالمین نے اتار چھڑے آئے اور اللہ رب العالمین نے دونوں نے ایک دوسرے تو جدا کر دیتا مفسرین فرماندے نے حضرت آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دی اندر 40 سال تک دعا کر دے رہنے 40 سال تک توبہ کر دے رہنے اللہ رب العالمین نے انہاں دے کلمات توبہ والے کلمات جڑے اللہ نے سکھائے نے اور نبی دے سینے تے نازل فرما دیتے نے کیڑے الفاظ جڑے حضرت آدم تے اما حوا نے رو رو کر کے رب دے سامنے پڑھے نے تے اللہ تعالی نے نبی دعا نو قبول کیتا ہے فرمایا ربنا
ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ حضرت آدم کی اماں حوا علیہ السلام کئی سال تک یہ دعا پڑھتے رہنے، ربنا ظلمنا، اللہ سے اپنی جانت ظلم کر بیٹھے، وانفسنا وان لم تغفر لنا، اللہ سانو معاف فرما دے، اللہ سانو معاف فرما دے، وان لم تغفر لنا وترحمنا، اللہ ساڈے تے رحم فرما دے، اللہ ساڈے تے رحم فرما دے۔ 40 سال تک میرا تے تیرا مائی باپ حضرت آدم علیہ السلام رب دی بارگاہ عالیہ دے اندر دعا کرتے رہے، خطا کی ہوئی ہے۔ اللہ نے فرمایا کہ درخت دے قریب نہیں جانا، شیطان نے پھسلایا، درخت دے قریب چلے گئے تے اللہ رب العالمین نے جنتی لباس سے چھین لیا تے کئی سال تک دعاواں کرتے رہے، پھر اللہ نے دعا قبول کیتی ہے۔ او حضرت موسیٰ علیہ السلام نے ایک بندے نو مکہ مارے آئے، بندہ مر گیا تے اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر کتنے سال دعا کر دے رہے، ربی انی ظلمت نفسی، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا وا، اللہ مینوں معاف فرما دے، اللہ مینوں معاف فرما دے۔ نبی علیہ السلام نے فرمایا، حضرت یونس علیہ السلام بڑا لمبا واقعہ، حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر چلے گئے نے، سمندر دا اندھیرا ہے، پانی دیا لہراں دا اندھیرا ہے، مچھلی دے پیٹ اندر چلے گئے نے تے مچھلی دے پیٹ اندر رب العالمین دے سامنے کی دعاواں کردے نے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے اللہ تو ہی مشکل کشا تے، تو ہی حاجت روا تے، تو ہی بگڑی بنان والا، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، مینوں معاف فرما دے۔ حضرت یونس علیہ السلام نے کئی سال دعا کیتی ہے۔ حضرات محترم آج بھی اس مجلس کے اندر جتنے لوگ آ کر کے بیٹھے ہو، مفسرین فرماندے نے کسی بندے تے کوئی پریشانی آ جائے، دکھ آ جائے، رنج آ جائے، اس دعا نو کثرت دے نال پڑھو جڑی حضرت یونس علیہ السلام نے پڑھی، جڑی حضرت آدم علیہ السلام نے پڑھی، جڑی حضرت موسیٰ علیہ السلام نے پڑھی، اتنی جامع تے مانے دعاواں نے جڑی رب العالمین نے اپنے انبیاء نو سکھائیاں نے۔ اللہ رب العالمین اس دعا دی برکت دے نال بندے دے گناہ بھی معاف فرما دیں گے، بندے دے مشکل معاملات بھی آسان فرما دیں گے۔ حضرت یونس علیہ السلام کئی سال تک دعا کردے رہنے، پھر اللہ رب العالمین نے دعا نو قبول کیتا ہے، پھر مچھلی دے پیٹ اندروں باہر آئے نے۔ او آخری نبی علیہ السلام میرے تے تیرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اللہ تعالیٰ دی بارگاہ عالیہ دے اندر انہاں دا دعا کرن دا کی طریقہ کار تے کی انداز ہے۔ میرے پیغمبر دن دے اندر 100 مرتبہ اللہ رب العالمین دے کل توبہ کر دینے، 100 مرتبہ رب العالمین دے سامنے استغفار کر دینے، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، دین اندر میرے پیغمبر 100 دفعہ اللہ تعالیٰ دے کلو استغفار کر دینے۔ استغفار استغفر اللہ دمانا یا اللہ میں معاف فرما دے، میرے پیغمبر 100 دفعہ جملہ پڑھ دینے، یا اللہ میں معاف فرما دے، یا اللہ میں معاف فرما دے، یا اللہ میں معاف فرما دے۔ یار جدو بندہ دعاواں عربی دے اندر پڑھے نا، انہاں دا ترجمہ بندے نو آندا ہوئے نا، پھر دعاواں پڑھن دی ایک اپنی لذت ایک اپنی مٹھاس بندے نو محسوس ہوندی ہے۔ بندہ استغفر اللہ پڑھے نال بندے نو ترجمہ تے معنی مفہوم بھی آندا ہے تے پھر بندے نو کا الگ ہی لذت تے سکون ملدا ہے۔ یا اللہ مینوں معاف فرما دے، یا اللہ مینوں معاف فرما دے۔
یارو اتنا خوبصورت تے سونا نبی ہے جنیاں غلطیاں بھی کوئی نہیں تے خطاواں بھی کوئی نہیں، پھر بھی رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر 100 دفعہ میرے پیغمبر علیہ السلام استغفار کر دینے تے میرے پیغمبر علیہ السلام نے اپنی امت نو بے شمار دعاواں بھی سکھائیاں نے۔ اے جڑا درود شریف ہے نا یہ بڑی جامع تے مانے دعا جے، دعا دے اندر ہر وقت ہر دعا دے اندر چل دے پھر دے اٹھ دے بیٹھ دے درود شریف پڑھیا کرو تو ہاڈی ہر مراد اللہ تعالی پوری فرما دے گا۔ اور حضرات محترم بندہ واش روم دے اندر جائے نا قضاء حاجت کر کے باہر آئے نا اپنی حاجت نو پورا کر کے باہر آئے نا کہ بندہ دعا پڑھدا ہے غفرانہ کا اللہ مینوں معاف فرما دے۔ کی مطلب ہے اے اللہ میں جڑا تیری ذکر تو تے جناب سستی دے اندر چند لمحے گزارے نے واش روم دے اندر یا اللہ میں تیری عبادت تو غافل رہیا وا رب العالمین مینوں معاف فرما دے۔ اللہ نے تے سونیا تینوں معاف کرن دے بہانے بنائے نے لیکن بندیا تو کدی رب دے کولو آ کے معافی تے منگ کر کے دیکھنا رب تے بندے نوں پکی نیت کرن دے نال وی بندے دے گناہ معاف فرما دیندے نے۔ آؤ حضرات محترم جتنے بھی انبیاء اور رسول اور نبی آئے نے ہر نبی دا دعا کرن دا اللہ تعالیٰ دے سامنے توبہ استغفار کرن دا التجا کرن دا ایک الگ ہی طریقہ سی۔ حضرت موسیٰ علیہ السلام دا بڑا مشہور واقعہ ہے، قحط سالی آ گئی ہے، بارش نہیں ہو رہی، علاقے دے لوگ حضرت موسیٰ علیہ السلام دے کول آ گئے، موسیٰ نبی جی دعا کر دو اللہ تعالیٰ بارش برسا دے۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کر کے باہر چلے گئے اور اللہ تعالیٰ دے سامنے دعا کیتی ہے۔ اللہ رب العالمین نے وحی بھیجی ہے اے میرے موسیٰ اونی دیر تک میں رب بارش نہیں برساوا گا جنی دیر تک اس مجلس کے اندروں ایک گناہگار بندہ بیٹھا اٹھ کر کے نہیں جائے گا انی دیر تک میں دعا قبول نہیں کرا گا۔ حضرات محترم حضرت موسیٰ علیہ السلام نے لوگوں نے پیغام دیتا ہے اس مجلس کے اندر ایک گناہگار بندہ بیٹھا اللہ دا بادو تے نافرمان بندہ بیٹھا ہے انی دیر تک رب العالمین بارش نہیں برسان گے جتنی دیر تک وہ بندہ اٹھ کر کے نہیں جائے گا۔ حضرات محترم ہر بندے نو اپنی گزاری زندگی دا پتہ ہوندا ہے میں کس طرح دی زندگی گزاری ہے۔ وہ جڑا گناہگار بندہ سی نو پتہ لگ گیا کہ میں ہی گناہگار اللہ دا باغی نافرمان ہاں، انہیں اس مجلس کے اندر بیٹھے اللہ رب العالمین دے نال کال ملائیے پکا ارادہ کیتا توبۃ نصوحہ کیتی ہے، اللہ تعالیٰ دے نال کال ملائیے رب العالمین نے اندے گناہ معاف فرما دیتے نے اور بارش برسنا شروع ہو گئی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر پھر درخواست کیتی یا اللہ بندہ بھی اٹھ کے نہیں گیا مجلس دے اندروں اور تسی بارش بھی برسانا شروع کر دیتی، اللہ تسی تے بات کیتی سی کہ بندہ اٹھ کر کے جائے گا پھر میں بارش برساوا گا گناہگار بندہ۔ اللہ فرماندے رہے میرے موسیٰ اس بندے نے میرے کل توبہ کر لئیے اپنے گناہاں دی بخشش کر لئیے اپنے گناہ معاف فرما لینے۔ اللہ فرماندے نے موسیٰ کیڑا بندہ ہے انہوں کھڑا تے کر دے ہو۔ اللہ رب العالمین فرماندے نے موسیٰ جدو گناہ کار سی سیاہ کار سی خطا کار سی گناہاں دی اندر لٹ پت سی لبڑیا تبڑیا سی گناہاں دی اندر میں اودو موسیٰ تینوں نہیں دسیا تے ہم تے او میرا بندہ بن گیا ہے میرا نیک بندہ بن گیا گناہاں تو پاک ہو گیا موسیٰ ہم میں کیوں دسا۔ واہ سبحان اللہ بندے نو اللہ رب العالمین نو توبہ کرنے والے بندے نال اس قدر پیار ہے اس قدر محبت ہے اور اس قدر الفت ہے۔ آؤ حضرات محترم نوٹ کرتے جانا توجہ کرتے جانا ہن میں تہاڈے سامنے
او اوقات بیان کرنا چاہنا، او وقت بیان کرنا چاہنا جنہ وقتہ دے اندر کیتی گئی دعا اللہ رب العالمین رد نہیں کرتے۔ ویسے تے 24 گھنٹے دے اندر جس وقت بھی دعا کیتی جائے، جس وقت بھی اللہ رب العالمین نو آواز دی جائے، اللہ رب العالمین بندے دی دعا نو قبول کرتے، لیکن کچھ خاص اوقات نے، کچھ خاص وقت نے، ان وقتہ دے اندر اللہ تعالی بندے دی دعا نو بڑی جلدی قبول کرتا ہے۔ آؤ اے میں وقت بیان کرنے لگا، ان وقتاں نو اپنے واسطے تسی غنیمت بنانا ہے۔ آؤ اللہ دے نبی علیہ السلام نے کیڑے اوقات بیان کیتے ہیں، توجہ دے نال نوٹ کر دے جانا۔ میرے اور تسا دے پیر مرشد امام الانبیاء آقا علیہم السلام فرماندے نے ینزل ربنا تبارک و تعالی کل لیلۃ الی سماء الدنیا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، اللہ رب العالمین نے فرمایا، میرے آقا فرماندے نے، جدو ادھی رات دا وقت ہوندا، پہلا وقت نوٹ کرو، جدو ادھی رات دا وقت ہوندا ہے تے اللہ رب العالمین آسمان دنیا تے آ جاندے نے، پہلے آسمان تے آ جاندے نے، جویں 7 زمیناں نے اوویں 7 آسمان نے، اللہ پہلے آسمان تے آ جاندے نے۔ نبی علیہ السلام نے فرمایا رب العالمین آوازہ دیندے نے، ہے کوئی بیمار بندہ میرے کو اپنی بیماری دی شفا حاصل کرنا چاہے تے آ جائے نا، ہے کوئی مقروض بندہ قرضے تو نجات خلاصی چاہندا ہے نا تے آ جائے میں رب العالمین دے سامنے، ہے کوئی بندہ تنگ اس بندہ اپنی تنگی نو آسانی اندر تبدیل کروانا چاہندا ہے تے آ جائے بندہ، اللہ رب العالمین آوازہ دے دے کر کے فرماندے نے، ہے کوئی رزق دا متلاشی، ہے کوئی شفا دا متلاشی، ہے کوئی اولاد دا متلاشی، ہے کوئی بندہ جڑا میرے سامنے سوال کرے تے میں اندے سوال نو پورا کراؤں دی خواہش تے تمنا نو پورا کرا۔ نبی علیہ السلام فرماندے نے، ادھی رات نو رب العالمین آوازہ دے دے کر کے واپس آسمان دنیا تے چلے جاندے نے۔ اللہ دیا بندیاں اس وقت میں بھی میٹھی نیند سو رہا ہوں تے تو بھی میٹھی نیند سو رہا ہوں، اپنی زندگی دائے معمول بنا لا، اپنی زندگی دائے جناب معمول بنا لا۔ زندگی دے اندر کچھ راتاں خاص کر خصوصاً سردی دی راتاں جڑیاں نے بڑیاں لمبیاں نے، تھوڑا جا وقت اٹھ کر کے رب دے سامنے التجا کر لیا کر، رب دے سامنے سوال کر لیا کر۔ کہ دوسرا وقت نبی علیہ السلام نے فرمایا، جس بندے دوسرا کیڑا وقت ہے جس وقت اندر بندے دی دعا اللہ تعالی بڑی جلدی قبول کر دینے، فرمایا الدعاء عند النداء، جڑا بندہ اذان تو بعد اذان تے جماعت دے درمیان دے اندر جڑے چند منٹ ہوندے نے، انج سمجھ لو 10 تو 15 منٹ دا جڑا وقفہ ہوندا ہے، اس وقفے دے اندر جڑا بندہ جو بھی دعا کرے نا، اس وقت اندر کیتی گئی دعا بھی اللہ تعالی بڑی جلدی قبول کر دینے۔ تے تیسرا وقت نبی علیہ السلام نے فرمایا، وَعِنْدَ الْبَأْسِ الْحَمْ، جدو مجاہد جہاد تے نکلے نا، حالت جہاد دے وقت میدان مقتل دے اندر اس وقت میں کیتی گئی دعا اللہ رب العالمین رد نہیں کر دے۔ تے چوتھا وقت نبی علیہ السلام نے فرمایا، دعوت الصائم حین یفطر، افطاری دے وقت بھی کیتی گئی دعا اللہ رب العالمین رد نہیں کر دے۔ اور اگلا وقت نبی علیہ السلام نے فرمایا، وَهُوَ سَاجِدٌ وَهُوَ سَاجِدٌ اکثر الدعاء، حالت سجدہ دے اندر کیتی گئی دعا نو اللہ رب العالمین رد نہیں کر دے۔ سجدے دی گل آئی تے میرے ذہن اندر واقعہ آیا، بلکہ حدیث سنو، نبی علیہ السلام نے فرمایا، بندہ اللہ دے قریب سب تو زیادہ اس وقت اللہ دے قریب ہوندا ہے جدو حال
حالت سجدہ دی اندر ہوئے نا اور عورت اللہ تعالی دے قریب اس وقت ہوندی ہے جدوں اپنے گھر دی چار دیواری دی اندر ہوئے میرے سامنے جماعت بہت بڑے صوفی دا واقعہ آیا جنہ دا نام صوفی عیش محمد جماعت دے بہت بڑے عالم دین تے نیک بندے فوت ہو گئے اللہ تعالی انہاں دی قبر تے کروڑا رحمت دا نزول فرمائے صوفی عیش محمد بڑے اللہ تے نیک تے بڑے اللہ دے اچھے انسان سی بڑے متقی تے پرہیزگار انہاں دے بارے لکھن والے نے لکھیا ہے کہ صوفی عیش محمد صاحب جدو سجدہ کر دے سی نا اتنا لمبا سجدہ کر دے سی اتنا لمبا سجدہ کر دے سی سجدے والی جگہ تو جدو سر اٹھان دے سی نا تے اس جگہ تے اتنا پانی ہوندا سی جویں جناب کسی نے پانی ڈولے آئے اتنی اکھاں دے اندر انہاں دے آنسو بہندے اتنا رب نو رو رو کر کے بناندے حضرات محترم سوال پیدا ہوندا ہے تسی اپنے گریبان دے اندر نظر بڑھاؤ تے میں اپنے گریبان دے اندر دیکھا میری زندگی جتنی گزر گئی ہے تہاڈی زندگی جتنی گزر گئی ہے تسی اپنی زندگی دے اندر دیکھو میری تے تیری زندگی دے اندر کوئی اتے گھنٹے دا یا کوئی 20 منٹ دا یا کوئی 15 منٹ دا لمبا سجدہ ہوئے نہ دیکھو نہ زندگی دے اندر کوئی اتنا لمبا سی سجدہ کیتا ہوئے اللہ دی قسم میرے ناقا سلم دے مطابق کوئی نہ سونیا سجدے دے اندر بندہ سب تو رب دے قریب ہوندا ہے سجدہ لمبا کریا کر کدی زندگی دے اندر 10 منٹ دا سجدہ کر لیا کر 20 منٹ دا سجدہ کر لیا کر تے رب نو منا لیا کر سجدے دے اندر کیتی گئی دعا نو اللہ رب العالمین رد نہیں کر دے آؤ ہن او کیڑے لوگ نے جنہ دی اللہ رب العالمین دعا بڑی جلدی قبول کر دینے اے تے او اوقات سی جنہ وقتاں دے اندر اللہ دعا قبول کر دینے ہن او لوگاں دے نام تواڈے سامنے ذکر کرا جنہ لوگاں دی دعا اللہ تعالی بڑی جلدی قبول کر دینے فرمایا من قرأ القرآن فاسأل اللہ جڑا بندہ قرآن دی تلاوت کرے قرآن دی تلاوت تو بعد اللہ تعالی دے سامنے جڑی بھی دعا کرے اللہ رب العالمین اس بندے دی دعا نو رد نہیں کر دے دوسرا بندہ فرمایا والمعتمر حج تے عمرہ کرن والے بندہ بھی حالت احرام دے اندر دعا کرے نا حالت حج دے اندر دعا کرے نا یا معتمر دعا کرے نا حج عمرہ کرن والے بندے دی دعا نو اللہ رد نہیں کر دے تے تیسرا خوش نصیب بندہ جن دی دعا اللہ بڑی جلدی قبول کر دینے فرمایا الغازی فی سبیل اللہ میدان جہاد اندر مجاہد بندے دی دعا نو اللہ رد نہیں کر دے چوتھا بندہ فرمایا دامت الوالدی علی المولود باپ دی اپنے اولاد دے حق دے اندر کیتی گئی دعا نو اللہ رب العالمین رد نہیں کر دے اور اگلا پنجواں بندہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا دعوت المرء لأخیہ المسلم نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ اپنے مسلمان بھائی دی کمر دے پیچھے ان دے کنڈ پیچھے پشت پیچھے دعا کردا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے دی بھی دعا نو اللہ رب العالمین رد نہیں کر دے بلکہ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے مسلمان بھائی واسطے دعا کردا اللہ رب العالمین آسمان تو فرشتہ نازل فرماندے نے اور وہ فرشتہ جو اے بندہ اپنے مسلمان بھائی واسطے مانگ رہا ہے اللہ رب العالمین دے نوری ملائکہ فرشتے کہندے نے یا اللہ جو کچھ اے اپنے مسلمان بھائی واسطے مانگ رہا ہے یا اللہ انہوں بھی کچھ عطا کر دے واہ سبحان اللہ اور حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دی میرے ذہن اندر حدیث آئی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دوبارے آندا ہے کہ وہ اپنے 300 دوستہ واسطے غالباً 300 یا 200 اپنے دوستہ واسطے ہر روز دعا کر دے نام لے کے
جو تسی اپنے مسلمان بھائی واسطے دعا کرو گے، نبی علیہ السلام نے فرمایا فرشتے اس بندے واسطے دعا کریں گے، اور اپنے مسلمان بھائی دے حق دے اندر کیتی گئی دعا نو بھی اللہ رب العالمین رد نہیں کرتے۔ آؤ حضرات محترم، جو کچھ بیان کیتا ہے دعا کہ اللہ تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ایک مسئلہ یاد کر لو، نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ اللہ رب العالمین دے کلو دعا کرتا ہے نا، توبہ کرتا ہے، اللہ تعالی کلو کوئی سوال کرتا ہے، منگدا ہے، دعا دا معنی بھی یہی منگنا، اللہ کلو سوال کرنا، کسی چیز نو طلب کرنا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العالمین اس بندے نال بڑی محبت کرتے ہیں، اس بندے تے خوش ہوندے نے، تے جدوں بندہ اللہ رب العالمین دے کولوں منگے نا تے اللہ رب العالمین ایسے بندے تے ناراض ہو جاندے ہیں۔ دعا ہے کہ اللہ رب العالمین سانو دعا والی عبادت دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔